اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوجنا لا یخلقون شیئا انہاں کوئی چیز پیدا کی تھی وَهُمْ يُخْلَقُونَ خود پیدا تو جڑا آپ پیدا ہوئے وہ پیدا کر سکتے ایویں سمجھا لو رہی ہو جڑا خالق ہے وہ مخلوق نہیں جڑا خالق ہے وہ مخلوق نہیں جڑا عابد ہے وہ معبود نہیں جڑا ساجد ہے وہ مسجود نہیں جڑا فانی ہے وہ موجود نہیں جڑا فانی ہے وہ موجود نہیں تے جدی قبری وہ داتا نہیں جڑا داتا ہے وہ دی قبر نہیں داتا دا معنی کی ہے دین والا تے دین والا کتے وے جنہاں دا اتے وے وہی بولیا جے دین والا کتے وے تے لین والے تے اینا دین والا تھلے لمحہ پایا لین والے اتے جڑے او خالق جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے اسے دئی سب پیسارے نے سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش معلائے جنہ پھڑ لیا اس دا پلائے او لگ گئے پار کنارے نے اگے سننا او دا جاری لنگر کھانا ہے انہوں کھاندہ کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے حضرت ابراہیم علیہ السلام دی للکار سنیے للکار بڑی کمال پا دیتی ہے آندھے نے میری ایک قوم میں رزق او دے کولوں ہی لبنا ہے وَعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ إِلَيْهِ تُرْجَعُونَ عبادت بھی او دی کرو تے شکر بھی او دی ادا کرو ہن قرآن دا ایک اور مقام سن لو تے بعد مقاماں باپ نو آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا سونیا تذکرہ کر دے قرآن دے اندر حضرت ابراہیم دا واقعہ بیان کرو نا تے ابراہیم کون سن صدیق سن کون سن صدیق کنو آندے نے جیڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے تے آندے نے یا آباتی انی اذ قال لأبیہ یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا ابا جی جڑے سن دے ہی نہیں جڑے ویندے ہی نہیں جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کر دے ہی نہیں جڑے سن دے ہی نہیں جڑے ویندے ہی نہیں انہاں نو تسی اپنا مشکل کشا کیوں آندے ہو یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی ابا جی جیڑا علم نبوت اللہ نے منو دیتا ہے وہ تھوڑے کول نہیں تے فتبعنی ابا جی میرے پیچھے لگ جاؤ یا ابتی لا تعبد الشیطان ابا جی اے شیطان دی پوجا نہ کرو ان الشیطان کان للرحمن عصیا یہ جڑا شیطان رحمان دا بھی دشمن ہے تے تھوڑا بھی دشمن ہے تے اگوں باپ کی اندر باپ نو اندر یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا ابا جی قیامت نو تھانو عذاب ہوئے گا تے میں اللہ دے عذاب کو تھانو چھڑا نہیں سکاں گا ہن حضرت ابراہیم کتاب الانبیاء ہے نا صحیح بخاری نبی ابراہیم آندے نے اللہ قیامت نو میرا پیو جہنم جائے گا یہ ساریاں گلہ سنن تو بعد نا
تے آندے نے کالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم، او ابراہیم اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، لَأَرْجُمَنَّكَ وَهْجُرْنِي مَلِيًّا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ ہن مشرک بولیا تو وقیت ہوئی، لیکن ایک گل ایتھے نوجوانوں سن لو، حضرت ابراہیم نے اپنے باپ دا جڑا ادب والا دامن ہے وہ ہاتھ چوں نہیں چھڈیا۔ یا باتی ابا جی ہن اج کل دا نوجوان او باپ تینوں سمجھ نہیں آؤندی، یہ جویں پیو نوں تو بلانا ہے تیری اولاد بھی تینوں ہی بلائے گی۔ جیڑا بندہ اپنے پیو دا ادب نہیں نہ کردا او دی اولاد او دا بھی ادب نہیں کردی۔ ہن یا آباتی ابا جی تھانوں عذاب ہوئے گا تو میں کیویں چھڑا؟ باپ آندا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیا، پھر بھی نہیں جوش آئے، پھر بھی غصے تے پتہ کیا ہوندے نے؟ قال سلام علیک، ابا جی سلامتی ہو، سأستغفر لك ربی انہو کان بی حفیّا۔ ابا جی سلامتی ہوئے، تھوڑے واسطے میں بخشش ہی منگا گا۔ وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا اکون بدعاء ربی شقیا فلما اعتزلهم وما يعبدون من دون اللہ وهبنا له اسحاق ویعقوب وکلا جعلنا نبیا ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق علیا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دینے میرے خلیل جے رب تو علاوہ تجھیاں جی پوجا نہیں چھڑ دے تے نہ ولو کنارہ کش ہو جاؤ۔ فرمایا تسی اینا علاوہ دی تو عبادت کرن تو باز نہیں ہوں دے تے اللہ فرمان دے نے پھر اسا اپنے ابراہیم نو اسحاق تے یعقوب دے دیتے، بیٹا اسحاق دیتا پھر گو اسحاق دا بیٹا یعقوب دیتا ہے تے اللہ نے حضرت ابراہیم دی لڑی دے وچوں سارے نبی پیدا کر دیتے۔ اسماعیل بھی نبی، بنی اسرائیل دے وچوں 70,000 نبی پیدا ہویا۔ پہلو جڑی نبوت سی وہ بنی اسرائیل سی، جدوں پھر قربانی دیتی ہے نا اس تو بعد اسماعیل نو بچایا تے اللہ نے پھر اسرائیل دے وچوں نبوت چک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں دروازہ بند کر دیتا ہے۔ ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چ نبوت نہیں جا سکتی۔ یہ رب دا انعام نبی خلیل نو دیتا ہے تے کیوں دیتا ہے کہ اللہ دی توحید دا ڈنکا بجائے۔ بڑیاں بڑیاں امتحان تے تکلیفہ آئیاں لیکن میرا خلیل ڈولیا نہیں، میرا خلیل ڈولیا نہیں، ہر امتحان دی پٹھی چوں کندن بن کے نکلے ہے تے قوم نو اے ہی آندے رہے میری یہ قومیں پوری کائنات نو رزق دیندا ہے تے کون بولیا جنا کون دیندا ہے؟ اللہ کلا دیندا ہے، او دے تو علاوہ کوئی بھی بولو نہیں دیندا، حتیٰ کہ پتھراں دے اندر کیڑیاں نو پالدا ہے کون؟ نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہی دیئے، فرمایا موسیٰ چکیا اسے آسا ہے، فرمایا مارے سے پتھر تے ماریا، پھر پتھر نکلیا، پھر پتھر، 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے،
نبی ابراہیم نبی موسیٰ حیران ہو جاندے نے، فرمایا میرے موسیٰ حیران نہ ہو، اس کیڑے دے منہ نہ کن لائے کی آندا پیا، تے کیڑا آندا لاہوریو سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ موسیٰ جی پاک او ذات جیڑی ستویں عرش تو ستویں پتھر دے پیڑ چ ویندی ہے پئی، پاک او ذات جیڑی ستویں عرش تے میریاں پکاراں پئی سن دی ہے، سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ موسیٰ جی پاک او ذات جیڑی روزانہ منو تازہ رزق دیندی ہے، منو بھول دی بھی نہیں۔ تے جے ستویں پتھر دے پیڑ چ کیڑیاں نو رزق دے سکدا تے تینوں نہیں دے سکدا؟ بولو تے صحیح نا، دیندا ہے کہ نہیں؟ دے سکدا ہے۔ واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پہ اکلا، او پالدا جی کہ نہیں؟ نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا، وہ سلیمان رہن دے، نہیں اللہ کرنی ہے، چل فرمایا کر لے۔ 6 مہینے تک کھانا پکدا رہے، اللہ بڑا کھانا پک گیا دن رات، لیا بھیج مخلوق، تے سمندر دی ایک مچھی نو رب نے حکم دیتا اے تیرے ناشتے دا نبی سلیمان نے بندوبست کیتا ہے، آئی 6 مہینے تک کھانا ایک کو لقمے چی کھا گئی، نبی سلیمان بے ہوش ہو، سلیمان ہوش کر کی ہوئی، تو ایکو لقمہ وے کے بے ہوش ہو گیا ہے، میں ایڈے لقمے روز دے پتہ نہیں انہوں کنے کو دینا وا، ہائے ہائے ہائے، ایک حیل مچھی ہے وہ پتہ نہیں کنے 100 ٹن دی خوراک ہے سمندر دے اندر، ایڈیاں ایڈیاں وڈیاں مچھیاں نے پاسا مار دیا نے، جہاز بحری بیڑا الٹا کے پرا کر دیا۔ یہ کون دیندا ہے؟ اونچی بولو، ہاں واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پہ اکلا، مخلوق ساری نو پالے، اے کوئی تھوڑی مخلوق ہی، 70,000 مخلوق ہے۔ بعد میں کیا ہے وما یعلم جنود الا ہو وما یعلم جنود ربک الا ہو، لشکر تے جہانہ دی تعداد دا علم اللہ دے کول ہے، مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے روٹی پئی تازی، پتھراں چ پالے پتھراں چ کھاوے کیڑا ہرا تلا، وا میرے مولا، بولو کون دیندا ہے؟ اللہ کلا بھی آکھیا کرو، مٹی دے وچوں انگوری اگاویں، تھوڑے دانیاں دے لکھاں بناویں، سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا، وا میرے مولا، سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا، وا میرے مولا، عجب کاراگری تیری یہ پیا ساری، مجھان دے تھنا چو ہندہ اے جاری، عجب کاراگری تیری اے ساری، مجھان دے تھنا چو ہندہ اے جاری، چٹا کھرا دودھ جہانو اولا، وا میرے مولا، پھر کہو وا میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پہ اکلا، فضاواں چ اڑ دے لکھاں پرندے، شیر چیتے بلے لکھاں درندے، رج رج کھاون کر کر تسلا، واہ میرے مولا، او بولو بھی واہ میرے اللہ، ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، نظران تو اولے سمندران دا تھلا، واہ میرے مولا، وآخر دعوانا ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شر اچھا ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفر
ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر السقم ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرة. ساڈا مرکز دا کام جاری اور ساری ہے. سامنے لفٹ دے اوپر ٹائل لگ رہی. یہ ٹائل دا خرچہ جڑا ہے وہ تقریباً کوئی 1,10-15,000 دے گیڑ ہے. ٹائل دا سارا ٹوٹل خرچہ جڑا ہے تقریباً 20 تو 1,20,25,000 دے گیڑ. تو لہذا اسی تے ٹائل لین دی اسی میں تے انتظار نہیں نہ کرتا کہ پیسے کٹھے ہون گے تو پھر